حقیقت دے رستے تے ٹرسیں تا بچسیں، اے جنگ حق دیے لڑسیں تا بچسیں، اور میری گہل من گھن حشر دے حشر تھوں علی ان ولی اللہ پڑھسیں تا بچسیں۔ بسم اللہ جناب۔ حیدری میری گہل من گھن حشر دے حشر تھوں علی ان ولی اللہ پڑھسیں تا بچسیں۔ اگو آدھا کہ وعدہ ہے وعدہ خلافی نہ دیساں، عقیدہ ولاد منافی نہ دیساں، ملنگ آدھے میں قاتل کو پیو دا قتل بخش دیساں، علی دے مخالف کو معافی نہ دیساں۔ ایک نعرہ سنا اور کے میرے بادشاہ دینا عرض کیتا ہے جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ۔ ہاں سچ دیو بھاویں کدی سارنوں نہ چاہوے، جپال سونے دے راہ رب لٹاوے، صفا مروا دے وچ بھاویں مر جاوے، جنت دی خوشبو نہیں سونگ سکدا، جیڑا نہیں علی علی کردہ ہو، جیڑا نہیں علی علی کردہ۔ سلامت راویں جو کہ قصیدہ میں شروع کی تھا سائی منظور دا، بابا تو کو یاد ہو سی کہ ہندو مجلس کرائیں دا ہائی، ایک ہندو دے گھر مجلس ہوں دیا اور اس دوتے مسلمانہ سوال کیتا کہ تو نہ شیعہ نہ سننی ہے، تو کلمہ ہی نہ پڑھتا تے گھر دے وچ بطول دے پتر دی پھوڑی بھی چھے نا۔ بابا وہ اعتراض کرنا لے دے ہاتھ دے وچ ہاتھ چپایا، اس اکے میرے نال جول تیرے اس اعتراض دا جواب تھا نہیں، میں تو کو اپنے گھر دے دروازے تے ریسے اپنی حویلی دے دروازے تے گھن آیا، اس اکے ہون سوال کر، اس اکے سوال ہوئے جے کلمہ نہیں پڑھتا تو مجلس کیوں کریں نا؟ اس اکے ٹھیک ہے میں ہندو ہاں، میں کلمہ نہیں پڑھا، لیکن جدہ شامل میں اپنے گھر داخل ہوندہ میں کو پتہ تا لگ ویندے نا جو سامنے میری دھی بیٹھی، میں کو پتہ لگ ویندے میری بھین، اے میری ماں بیٹھی ہے، پہچان میں کو علی اکبر دے بابے دیتی، اس ہندوہ کے مجلس کرا کے میں حسین دے قرضے بدلا ہے نا، اور اسے گل کو سائی منظور بابا مصر دے وچ پیش کیتا، شکری ادا نہیں ہو سکدا پاک علی دیا پتراں دا، شکری ادا نہیں ہو سکدا پاک علی دیا پتراں دا، سانو پہچان رشتیاں دی، اے احسان ہے سیداں دا، سانو پہچان رشتیاں دی، اے احسان ہے سیداں دا، ہاں اے ساری ماں ہے، اے ساری بھین، اے ساری ماں اے ساری بھین، پتہ نہیں ہوتا اسے نو کسے گل دا، جیڑا نہیں علی علی کردہ، جیڑا نہیں علی علی کردہ۔ سلامت رہے بھائی حیدری بابا قصیدہ تا جوگ شیر جن دی خاطر میں سارا قصیدہ شروع کیتا ہے، اور انشاءاللہ 10 محرم کو تو آپ کو میرے مصرہ یاد آ سائی منظور آگن کہ میں کئی گھنٹے جلوس کھڑ کے ماتمیاں کو اگتے ماتم کریندہ ڈٹھے، اور مسلسل میں اپنی دید رکھیے ماتمیاں دے پیراں والے پاسے، میں دیکھنا چاہتا ہوں دیکھا علی اکبر دے ماتمی اگ تے کھڑ کے مرثیے جو پڑھتے پہنا اگ کے ماتمی کو نقصان ہی نہیں دیا یا کوئی نہ، انہاں کے مسلسل کئی گھنٹے ڈٹھے، سائی منظور آکے اگ کے ماتمی کو کوئی نقصان نہیں دیتا، انہاں کے اتائی سخی دے جلوس دے میرے ذہن خیال آئے، میں اسے کوئی شعر دے ڈھال لیتا ہے، سائی نو پتہ نہیں کسے اور گل دا، ماتمی ہے جیڑا میرے شاد گھر دا، سائی نو پتہ نہیں کسے اور گل دا،
سارے سیداں دے بوہے جنہیں دھریا دوزخ دے ਕੋਲੋਂ ਦਰ ਨਹੀਂ ਡਰਦਾ سارے سیداں دے ਬੂਹੇ ਜਿਨ ਧਰਿਆ ہاں ماتمی نے دسے اگ تے کھلو کے ماتمی نے دسے اگ تے ਖਲੋ ਕੇ دوزخ دے وچ بس وہ سڑدا جیڑا نہیں علی علی کردا ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਅਲੀ ਅਲੀ ਕਰਦਾ سدا سلامت رہو تاری نوکری سائیں قبول فرماویں پرسہ سائیں دی بارگاہ قبول ہوئے یہ اجازت دے ہو تو کچھ دکھ پڑھنا انہاں پاک بیبیاں دی غربت دے جنہاں دے پیکے کائنات دے وارث دھیاں کفنا واسطے سکھ دیاں رہیاں آج والا مومنہ دے کالے کپڑے تیرے جلوس شبیاں چھوٹے چھوٹے بچوں دے ہاتھ دے وچ علم آثار ہی نے دسائیں دن وہ بھیڑ بھیرا دی جاگیر والے پاسے ٹر پئیے جائیں مقتل چ وعدہ کیتا ہی حسین کھڑیاں تے میں پائی کھڑیاں چادر لوٹی گئی ہے مگر میں تیرے نال وعدہ کر کے پہ ٹر دیاں کہ ولسا اون ویلے جنا بھیڑ بھیڑ ہو سی تے بھیرا بھیرا ہو سی اتھا محرم دے وچ بھی پھوڑی وچ دیئے اشرا ہوندہ ہے ور یقیناً برمدگی ہوندیاں ہو سن محرم دے وچ تو سلیٹھا ہو سی کہ کربلا دے متعلقہ جتنے شہید ہیں نا اکثر شہیدان دے تساں ساں جنازے برآمد کرائیں میں ایک روایت پڑھ کے تو تے وین کرن لگا میں مثال دے جو بچے سمجھ ونجے جناب مسلم دا تساں ساں جنازہ برآمد کرائے جوڑی دے جنازے اگر شہادت پڑھی ونجے تو میری آلیہ سین دے پتران دے جنازے شہزادہ علی اکبر دا جنازہ شاہ جی شہزادہ علی اصغر دا جھولا برآمد ہوں دے اور محرم میں جڑی مجلس شہزادہ علی اصغر نال منصوب ہے اس دی سارا سال توارے سارے تھوں زیادہ انتظار پردے داراں قرآن دی ہیں کیونکہ پردے داراں دیاں سارے سال دیاں جتنی منتا ہیں وہ جاتا شہزادے دے جھولے تے ادا ہونی ہیں یا جڑے دے امام بارگاہ دے جوڑی دے جنازے آمین اور تو سوچین دے پہ ہو سو بھائی ذاکر صاحب گل کیتی کیوں ہے بند پڑھے نا بابا گل میں ہی واسطے کیتی ہے کہ اکثر شہیدان دے جنازے لیکن کربلا دے کچھ ایسے شہید ہیں جنہاں دے محرم میں تسا جنازے برآمد کوئی نہیں کرائے بلکہ انہاں دیاں شبیاں برآمد ہوئیں جو سید اجازت دے ہو تو انہاں دے وچوں میں دو شہیداں دا تذکرہ کراں چا وہ کیڑے شہید جنہاں دے جنازے کوئی نہ آئے شبیاں آئیاں انہاں دے وچوں ایک جوان دا تساں تے اساں اے علم برآمد کرایا محرم دے وچ علم برآمد ہویا بابا دوجھے دا ذل جناح برآمد ہوئے یہ آنکھوں تو میں وضاحتی کر رہی نہ وجہ ہی نساری نہ بس دی وجہ کیا ہے علماء لکھ دن کہ جہاں دا علم برآمد ہوئے اس دی لاش چاون دے قابل کوئی نہیں میدان دے وچوں اس دی لاش بھائی جن چاون دے قابل کوئی نہیں تے جہاں دا ذل جناح برآمد ہوئے دیگر لے اس دی لاش چاون والا ہائی کوئی نہ کون چاہے لاشاں تے کون کرے دفن سارے کچھی دے سرے کی بیلٹ دے بڑے کمال خطیب ہیں مولوی امیر افضل راکڑ صاحب پڑھ دیاں کہ لاشاں دے بارے ہمیشہ قریبی رشتہ دار بننے مثلا وسے وچ کو فوت کی ہو ونجے میں وین کرن لگا فوت کی ہو ونجے تے جنہ تساں سا وینے ارمان واسطے اگر کوئی بابا پنڈال دے وچ اونچے وین کر کے روندا پیا ہوئے تو کوئی پوچھنا پوندو جو کون ہے اسا سمجھ وینے کو قریبی ہے جو کوئی اتنا درد ہے
اچھا تے اگر کوئی آکھے تو سبا ہو تے میں بازار چو کفن کی دیا ہوں بھلا بھی سمجھ پہن ہے قریبی ہے. اس دا مقصد ہے کہ لاشاں دے وارث قریبی رشتہ دار بننے جو بزرگ مدا خان پڑھ دیں یہ لاشاں دے وارث قریبی رشتہ دار بننے تڈہویں دی دیگر غریب حسین کو کون دفن کرے ہے جو امام حسین دی ماں دا نہ کوئی بھیرا ہے نہ کوئی بھیڑ ہے وارث بنا کوئی نہیں. انہاں جواناں دی لاشاں دھوپتے پئیاں رہیاں جنہاں کو وسدے ویلے ماما کنڈی نہ لگن دینیاں بس زیور پا کے بی بی آئی کھڑی ہے مقتل دے وچ ڈھیر سارے حکمیں تعمیل کرن لگا بی بی مقتل وچ کھڑ کے ایک وین کیتا ناراض نہ تھی میری غربت دے تے کو میں دفنا نہیں سکتی میرے ہاتھ رجھ گئے وچ رسیاں دے ہاتھ پیر بنا نہیں سکتی سین تیرا پرسا تیری مکان قبول فرماوے آباد رامے میرے ہاتھ رجھ گئے وچ رسیاں دے ہاتھ پیر بنا نہیں سکتی. جتنے سید بیٹھے ہو تاری ڈاڈی ایک بین ہو رہی کیتا ہے آدھی کھڑی ہے تیرے قاتلاں جی میں میرا برکا لٹے آئے تے تفصیل جیسا نہیں سکتی میری غربت دیکھ میں بھینوں کے ہاتھ میات کو لا نہیں سکتی مکان قبول ہوئی اٹھیاؤ بھائی. بابا میر انیس لکھتا ہے کہ مدینہ کہاں اور کہاں کربلا کہاں کا مسافر کہاں لٹ گیا. سین تیری نوکری تیرا پرسا قبول فرماوے. بابا جی روایت تج ملتا کہ دہمیں دا دین ڈھلے تو زین ڈھل گئی زین ڈھلیے تو زخمی حسوار ڈھل گئے. یہ صرف حسوار نہیں ڈھلا نال نال بیبیاں دے بخت ڈھل گئے. جائیں علی دے گھر دا بابا قصہ تو سے شروع کیتا جائیں دی کہانی میں پڑھن لگا. ایک کائنات او امیر بابا جائیں اسلام دی بقا واسطے بے تحاشا جنگا لڑیاں ازادارو جڑا اتنا بڑا غیرت مان دے جائیں جنگاں دے وچ کافراں دیاں دھیاں دے سراں تے بابا بھر کے رکھے جے تو تھکنے گیا تو میں ڈہویں والے دین تے کو سیداں دا خرچہ پہ سنوائے نا. بابا قدیمی ذاکر پڑھ دیاں ڈہویں دا دین ڈھلے تو زین ڈھل گئی زین ڈھلیے تو زخمی حسوار ڈھل گئے. یہ صرف حسوار نہیں ڈھلا نال نال بیبیاں دے بخت ڈھل گئے. جے تو رومنا چاہنا ہے بابا میں تے کو پہلا بہن پہ سنوائے نا علی دا بچڑا پیاسا کسدا رہ گیا دین ڈھلن تو پہلے دھی دا بھرکا لہ گیا. جی بسم اللہ وال پڑی نہیں علی دا بچڑا پیاسا رہ گیا دین ڈھلن تو پہلے دھی دا بھرکا لہ گیا. علی دا بچڑا پیاسا کسدا رہ گیا دین ڈھلن تو پہلے دھی دا بھرکا لہ گیا. جنگلاں وچ نبی دی ساری آل رول گئی پاک علی دی تھی بھراو موئی ہل گئی خاک سر دے وچ روا کے آدھی رہ گئی. یا علی کربلا لے تیری نوکری بابا قبول فرماویں. نیاز حسین میں چاہنا بابا روایتیں سن دے آؤ میں نال نال تو مرثیہ سنوائندا ہوں. مک گئی ہے کربلا دی جنگ راوی حمید ابن مسلم حمیدہ دے میں دے دا کھڑا ہے آدھے کربلا دی جنگ مک گئی ہے حمیدہ دے جنگ مکی ہے آدھے نگری کربلا دے ہوتے تو نیزے بلند ہوئے آدھے جنان دے وچو ایک نیزہ مشرق والے پاس اٹھائے حمیدہ دے دوجہ نیزہ مغرب والے پاس اٹھائے. آدھے عمر ابن سعد اعلان کی تے جلدی کرو انہاں دوہاں نیزوں کو اکٹھا کر دو. حمیدہ دے جیویں نیزے اکٹھے تھی لے گئے آدھے نگری کربلا سلسلہ ودا گیا تک وین چ سینا جو نیزاں دی نوک تے کہ آئی پہلے نیزے تے زخمی سر حسین دوجے نیزے تے ام الوصائب دی ردا
بسم اللہ بسم اللہ جوانی مانے وال پڑی نہ پہلے نیزے تے زخمی حسین دا دوجھے نیزے تے المصائب دیر دا ہے پہلے نیزے تے زخمی سر حسین دا دوجھے نیزے تے المصائب دیر دا 4 سال دی معصوم تھی حسین کر کے منہ نجف دے پاس آدھی رہ نجف دا والی پوتری اجڑ گئی جی آنکھو تو ایک تو میں بابا ہور بھی سنوائے نا میں آکے بچی دارے کو سنین دی رہی نیازِ حسین سمجھ کرو بابا میرے ہوتے کرو سوال بچی جو سنین دی رہی ہے نجف دا والی پہنچا کیڑے ٹائم یہ تو میری قوم دے چھوٹے بچے جان دیں کہ نجف دا والی تو اون ٹائم پہنچا جنا سیدان دے خیمے جل گئے ہیں تے دھی سڑیو چوپ جا کے پارا شروع کیتا الحافظ والحفیظ بابا دھیاں پہرے ودیاں نے دیاں بابا نجف دا والی پہنچائے روایت جمیل دا سب تو پہلے میرے پیر علی آکے دھیاں کو دلا ساری تک وقت نوحہ کو تسلی دیتی درجات بلند من بابے 38 آلے دے او پڑھ دے آن کے اس دے بعد میرے پیر علی میں چارے پاس نگاہ کی تھی آلی حسین سوال کی تے بابا کہیں کو بلیں دے ہو میرے بادشاہ روک فرمائے زینب سکینہ کن گئی ہے سکینہ کن گئی ہے آدھیے بابا سکینہ وکری بیٹھی رون دی میرے بادشاہ فرمائے جلدی کر میری دھی کو جا میں کو دی کے رہے بڑی حقل ماریاں میں دھی کو ہاں دینا لیں بابا بچی دری ہوئی آئی میرے مرشد امیر نے پوتری دے گالج بابا وہیں جو پائیں بچی دادے دے گالج وہیں پائیں روایت جمیل دے جلدی دے نال بچی دادے دے گالج وہیں کڑ کی تھی آدھی ڈاڈا میرا تو آدھے ہوتے ایک سوال ہے میں دے تھی رہی ہاں دیگر لے کربلا دے وچ کستا تے کلہ میرا باپ آ رہی ہے آدھی ڈاڈا تے میں جو تو آدھے گل دے وچ وہیں پائی ہیں ڈاڈا میں گورو ساؤ تو آدھے گلے دا خون میرے ہتھوں تے کیوں لگ گئے ڈاڈا میں گورو ساؤ تو آدھے گل کیوں زخمی ہے رونے میرا امام تے جواب دیتا تیرے باپ نال تیرا گل کو ہی دے کلہ میں نہیں سارے پنج تن کو ہی دے رومانے رومانے بسم اللہ جی بابا وال پڑی نا تیرے باب نال تیرا گل کوئی دے رہے کلہ میں نہیں سارے پنج تن کو ہی دے رہے تیرے بابے چلو ایک میں ہو رہی پڑی نا بابا یہ تدہید سوال آئی کہ ڈاڈا میں کو رساؤ تو گل کیوں زخمی اگو ایک سوال میرے مرشد امیر کیتا ہے روکے پہ فرمائنے معصومہ میری دھی میرے کول تو پوچھی جو میرا گل کیوں زخمی ذرا تو بھی تڈارے کو جواب دے تیرے کان کیوں زخمی ہیں میری دھی تیرے رخسار کیوں زخمی ہیں رونی میری حسین تے جواب دی تک کنڈیاں ہوں میں لگیا رہیاں دور لہائے ڈاج لوٹ گی تھے تے خیمے بھی جلائے کنڈیاں ہوں میں لگیا رہیاں دور لہائے آنکھو تو بابا ایک وین ہو رہی پڑی نا جنہیں بچی آکے ڈارے تھے بازو چھ پکڑائے آدھی ڈارا تھوڑی جائی دیر میرے نال اتھا جلو جی تھا مقتل دے وچ لاشا پائی بابا ڈارے کو لاشا دے درمیان کھینائی میرے بادشاہ فرمائے سکینہ ہی تو کیوں کھینائی ہے بی بی ہاتھ جوڑ کے پھیا دیئے میں کو کربلا